ایران امریکہ مذاکرات، پاکستان پوری دنیا دی توجہ دا مرکز۔ پاکستان دی میزبانی وچ ایران امریکہ مذاکرات اسلام آباد وچ ہون گے۔ امریکہ دی نمائندگی نائب صدر جے ڈی وینس، اسٹیو وٹکوف تے ٹرمپ دے داماد جیرڈ کشنر کرن گے۔ ایران ولوں وزیر خارجہ عباس عراقچی تے سپیکر باقر قالیباف شریک ہون گے۔ ترجمان وائٹ ہاؤس کیرولین نے آکھیا، مذاکرات دا پہلا دور مقامی ویلے دے مطابق ہفتے دی سویر نوں ہووے گا۔ وزیراعظم شہباز شریف نال فیلڈ مارشل سید عاصم منیر دی ملاقات۔ خطے وچ امن لئی پاکستان دی ثالثی دی کوششاں اتے پیش رفت دا جائزہ۔ قیام امن لئی فریقین نال جنگ بندی تے مکمل عمل درآمد اتے زور۔ بلاول بھٹو دا وی وزیراعظم شہباز شریف نال ٹیلیفونک رابطہ۔ وزیراعظم نے جنگ بندی تے اسلام آباد مذاکرات توں متعلق بلاول نوں اعتماد وچ لتا۔ ایران نال معاہدے لئی پرامید ہاں، معاہدہ نہ ہویا تے بہت تکلیف دہ ہووے گا۔ امریکی صدر ٹرمپ آکھیا کہ آبنائے ہرمز وچ جو ہو رہیا ہے، اوہ معاہدے دے مطابق نہیں۔ نتن یاہو دے نال لبنان اتے حملے گھٹ کرن نوں آکھ دتا ہے۔ ایران جنگ نہیں چاہندا، لیکن اپنے حقوق توں دستبردار نہیں ہووے گا۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دا آکھنا ہے، آبنائے ہرمز دے حوالے نال نواں طریقہ کار اختیار کراں گے۔ ایرانی صدر مسعود پزشکیان نے آکھیا، لبنان وچ اسرائیلی حملے جنگ بندی معاہدے دی خلاف ورزی، ایران لبنانی عوام نوں تنہا نہیں چھڈے گا۔ اسرائیل تے لبنان وچ مذاکرات دا براہ راست آغاز۔ لبنانی صدر نے آکھیا، اسرائیل دے ناں جنگ بندی دی تجویز تے براہ راست مذاکرات شروع ہو گئے۔ لبنان دی موجودہ صورتحال دا واحد حل جنگ بندی دا حصول ہے۔ اسرائیلی وزیراعظم دا کابینہ نوں لبنان نال مذاکرات شروع کرن دا حکم۔ تے کراچی دے وچ میٹرک دے سالانہ امتحانات اج توں شروع، 3,80,000 توں زائد طلبہ طالبات شرکت کرن گے۔ امتحانی مراکز دے اطراف دفعہ 144 نافذ۔